نزلہ زکام، اوہ دشمن جناب جیہڑے سردیاں گرمیاں ہر ٹائم ساڈے نال پنگے لیندے رہندے نیں۔ اوہ یاد کرو ویلا جیہلے نکے ہوندے امی سانوں کہندی سی کہ پتر سردی چ باہر نہ کھیڈ، نہیں تے تینوں زکام ہو جانا۔ تے اسیں اودوں بندے سی شاہ رخ خان، ہیں؟ تے جناب کھیڈ کے جیہلے زکام لوا لینا تے فیر سوچنا کہ ہائے دنیا جہان دی ساری بربادی ساڈے نک چ وڑ گئی اے۔ سیانے کہندے نیں کہ پالا بچیاں دا سالا، جواناں دا بھائی تے بڈھیاں دا جوائی۔ جناب ایدھروں زکام شروع تے سمجھو فیر جنگ شروع۔ زکام دے دوران بندے نوں اپنا نک نک نہیں بلکہ نلکا ای لگدا جیہڑا جناب ایتھوں پانی نکلی جان ڈیا۔ اک سائیڈ تے بندہ زکام دا علاج کرن ڈیا ہوندا تے دوسری سائیڈ تے جناب بندہ اپنا سر پھڑ کے بیٹھا ہوندا۔ زکام دے دوران جناب بندے دا نک اوس ٹوٹی وانگوں بن جاندا اے کہ جیہنوں بندہ روکن دی ناکام کوشش کردا رہندا اے۔ جیہلے بندے نوں جناب زکام ہوندا تے اوہدیاں جیہڑیاں چھکاں ہوندیاں اوہ وی ادھیاں ادھوریاں ہو جاندیاں تے چھک دے دوران جیہڑا بندہ انج کر کے منہ بناندا تے لوک دیکھ کے ہسدے نیں۔ میں تہانوں اپنی گل سنانا۔ اوس دور چ جناب، ایہہ پرانی گل اے، میں کالج چ کم کردا رہیا تے جناب پینٹ شرٹ میں پائی ہوئے تے زکام مینوں بڑا شدید قسم دا آیا دا اے تے نزلے نال نک بھرے دا تے رومال میرے کول ہے کوئی نہیں۔ مینوں آئی چھک، میں کونی اگے کیتی تے انج کر کے چھک ماری اے۔ بعد جیہلے میں دھیان ماریا تے ساری بانہہ جناب سینڈ نال بھری دی اے۔ میں کہیا اس توں پہلے کہ کسے نوں پتا چلے، دوڑو جا کے جناب ایتھوں سینڈ تے صاف کرو۔ کی خیال اے؟ ادھی ادھوری چھک سمجھ لو انج ای اے جیویں فلم دے کلائمیکس چ بتی چل جے۔ زکام دے معاملے چ جناب جو مہارت نکے نیانیاں نوں حاصل اے نا، اوہ کسے نوں حاصل نہیں۔ ہیں، اکثر اوہناں جناب آہ جیہڑا اتلا بل ہوندا، سینڈل نال بھریا ہوندا، جیہڑا بندہ اوہناں ول ویکھدا جناب، تے اوہدا دل خراب ہون ڈیا۔ جوں ای کسے نیانے ول تسیں اس طرح کر کے ویکھو تے اکھ نال جوں ای اکھ ملدی اے نا، تے جناب سینڈل غائب۔ کئی نیانے تے ایسے وی ہن جناب جیہڑے اپنی سینڈلی the test ای لیندے رہندے نیں۔ میں تہانوں اک بس چ جناب اک واقعہ سنانا۔ بڈھی اک نے اک نیانا چکے دا جناب، جھولی چ پائے دا، تے نیانے دی سینڈلی وگن ڈئی اے۔ ایتھے آ گئی اے، ایتھے آ گئی اے، ایتھے آ گئی۔ بندہ اک ویکھن ڈیا تے اوہدا دل بڑا خراب ہون ڈیا تے کے کجھ نہ کہنا کی۔ بالآخر جیہلے سینڈلی ایتھے جی پہنچ گیا، اوہنے کہیا، "بی بی، نیانے دا نک صاف کر لے، پچھے بہت سپلائی اے۔" تے کئی واری بندے نوں ہو جاندا اے بڑا ای ڈھیٹھ قسم دا زکام، زور لا لا کے جناب، لا لا کے، لا لا کے بندے دا منہ لال ہو جاندا اے، پر اوہنے کہیا، "میں نہیں نکلنا۔" اوہ نہیں نکلدا۔ تے جے نکلدا ای نکلدا تے جناب انگلاں نوں ایسا لپٹاؤندا کہ انگلاں توں وی نہیں لتھدا۔ ایسا ڈھیٹھ قسم دا زکام ہوندا اے۔ عام طور تے ساڈے معاشرے چ اک گل مشہور اے کہ زکام دی دوائی نہیں کھانی، نہیں تے ایہہ جم جاندا اے۔ مینوں لگدا گل صحیح وی اے۔ اکثر جناب جدوں اسیں زکام دی دوائی کھانے آں، زکام دا آرام آئے یا نہ آئے، اک گل اے، بندہ کہندا میں جادوگر آں، کیونکہ ہر ٹائم تے بندہ ہوا چ ہوندا اے تے نزلہ تے زکام اکٹھے ہو جاندے، انج لگدا اے کہ جناب اک میدانِ جنگ اے تے دشمن دے مقابلے چ میں کلا کھلوتا انج کر کے، عظیم الشان شہنشاہ۔ اس طرح دی صورتحال بن جاندی اے۔ خیر، زکام جیہڑا اے، نزلہ، ایہہ سانوں مضبوط بناندا اے۔ آخر تے اک گل اے، زکام اے سرکار پڑھائی دا دشمن۔ تسیں ٹی وی دیکھو، گلاں کرو، بازاراں چ پھرو، جو مرضی کرو، کوئی ٹینشن نہیں۔ پر جوں ای تسیں جناب کتاب لے کے بہنا اے تے ٹپ ٹپ برسا پانی۔ ہسدے وسدے رہو جناب۔ ویڈیو چنگی لگی تے لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو۔ ملدے ہاں اگلی ویڈیو چ۔ Ton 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 ton.